صفا بن کے کھلوتے نبی سارے ویکھ لے صفا بن کے کھلوتے نبی سارے ویکھ لے تو معراج والی رات دے نظارے ویکھ لے آقا کھڑے نے مصلی تے آقا کھڑے نے مصلی تے امام بن کے آجا نبی دے دوارے تے غلام بن کے چنڈا حمد والا ساڈے پیر ہاتھ ہوونا چنڈا حمد والا ساڈے پیر ہاتھ ہوونا سب تو پہلا سونے جنت دا بوا کھولنا او چنڈا حمد والا ساڈے پیر ہاتھ ہوونا سب تو پہلا سونے جنت دا بوا کھولنا فرشتے دیندے نے سلامی میزبان بن کے آجا نبی دے دوارے تے غلام بن کے وارا فانا جی دی شان وچ رب آکھیا وارا فانا جی دی شان وچ رب آکھیا جی دی پیروی نو نجات دا سبب آکھیا آیا آخری او رب دا انعام بن کے آجا نبی دے دوارے تے غلام بن کے آقا بیٹھے نے مصلی تے امام بن کے سچا دین دا مجاہد اسلام بن کے ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الاولین امام الاخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے دوستو بھائیوں باوقار باعزت میری ماؤں اور بہنوں اللہ کریم دا بے حد شکر ہے جس اللہ رب رحمان نے اس گئے گزرے دور کے اندر سانو اپنے گھر میں آن دی توفیق عطا فرمائی ہے دعا کرو اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے تو پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر تساں سنے ہیں کہ نبی پاک علیہ السلام رجب المرجب دے مہینے دے اندر معراج والا جو معجزہ ہے وہ اللہ پاک نے اپنے سونے اور محبوب نبی کو کرایا ہے اور کنہ مقاصد واسطے اور کس حال دے اندر اللہ پاک نے یہ معجزہ ظاہر کیتا یہ بھی بات یاد رکھنے دے قابل ہے کہ اس معجزے دے اندر بھی کئی اور معجزے یعنی یہ معجزہ جڑا معراج والا ہے نا یعنی انہوں قرآن نے اسراء آکھیا ہے سیر آکھیا ہے تفریح آکھیا ہے کہ نبی پاک نو اللہ پاک نے سیر کروایا اللہ پاک نے تے معراج تو مراد ہے کہ رب دے نال ملاقات کرنا رب دے نال گلاں کرنا اے بات میں پچھلے جمعے بھی عرض کیتی سی کہ اے بات یاد رکھنے دے قابل ہے ماں جی عائشہ صدیقہ حضرت ابو ہریرہ اور حضرت عبداللہ ابن مسعود کی روایات کے مطابق آپ نے فرمایا جن نے آکھیا بھی نبی پاک نے اللہ نو ویکھیا ہے انہیں نبی پاک تے جھوٹ بنیا معراج دی رات سدرۃ المنتہا تک جبریل دا نبی پاک علیہ السلام دے نال جانا اور اس دے اوپر جانے تو معذرت کرنا جبریل آدھے نے سونے یہ تو اتے میں جانا نا میں اج ہی پڑھ رہا سا ہوں ہی پڑھ رہا سا سونے میرے پر جلدے نے میں اتے نہیں جا سکتا ساریاں مخلوقاں جنیاں بھی رب دیاں مخلوقاں نے ساریاں ستویں آسمان تک اور سدرۃ المنتہا تک سونے اللہ نے تینو شان دیتا تو ساریاں مخلوقاں نالو اونچا مقام پا لے نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے شان عطا فرمایا اور ایک ساتھی میں نو کہہ رہا سی جی تسی پورے وہ جڑے اشعار نے نا ستے رہن صدیق فاروق ہو رہی تو فلکاں تے آ جا چپ کر کے مکمل نہیں پڑھے میں کہ انشاءاللہ ہم اگلے جمعے اندر ضرور پورے کراں گا سنو بات دھیان دے نال بابا جی شمشاہ علیہ رحمہ فرماتے نے ستے رہن صدیق فاروق ہو رہی تو
فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لے لشرا اقصا نو سجا جا چپ کر کے تے اقصا دے وچ نے نشان کئی جو بنائے نے اساں تیرے ویکھن لئی منہ چک چک ویندے سارے نبی دو رکعتاں پڑھا جا چپ کر کے اتھوں مار پلاک برا کے اتے اتھوں مار پلاک برا کے اتے لے جے حفت تے افلاک کے اتے جتھے کوئی نبی بھی آ سکیا نہیں اونا جگہ تے آ جا چپ کر کے او سدرات چھڈ اینا حدیثاں دا ترجمہ سدرات چھڈ جبریل نو نالے براق رنگ رنگیلے نو تو رف رف دے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے تے جنت دیاں نکلن چیکانے اج رات مراج اڈیکانے میرے ملک تے حوراں سک دینی سونی شکل وخا جا چپ کر کے تو عبد تے میں معبود تیرا تو ساجد تے میں مسجود تیرا میرے سامنے التحیات للہ دے دو کو بول سنا جا چپ کر کے تے تحفہ لے جا پاک نمازاں دا تحفہ لے جا پنج نمازاں دا ول سکھ جا عجز نیازاں دا نظیر سنے گنام گار امت شمشام سنے گنام گار امت نو بخشا جا چپ کر کے بابا جی شمشام علیہ الرحمن اپنی محبت دا اظہار کر دینے نال فرمان دینے اللہ پاک نے انی کو دیر دے اندر نبی پاک علیہ السلام نو معراج کروایا ہے کہ جدو نبی پاک اپنے گھر اندروں نکلے نے واپس آندیاں تک اجے کنڈی نبی پاک دے گھر دی ہل رہی سی نبی پاک دے دروازے دی کنڈی بھی اجے اپنی جگہ تے رکی نہیں سی اللہ پاک نے اپنے سونے محبوب نبی نو انہیں کو تھوڑے جے وقت دے اندر میرے بھائی اسیاں مہینیاں دا سفر یا اسیاں سالاں دا سفر طے کروا چھڑیا مسجد حرام تو لے کے مسجد اقصی تک دا جڑا سفر ہے اے اسیاں دناں دا آن جان دا سفر ہے اللہ پاک نے اپنے محبوب نبی نو ایسا شان عطا فرمایا تے کیوں شان دیتا ہے اے مکے والے نبی پاک علیہ السلام نو گولیاں مار دینے نبی پاک نو تانے دین دینے تے پریشان کر دینے میرے بھائی اللہ پاک دے پاک پیغمبر علیہ السلام نو کی آخ دینے سن لو نا ذرا تیان دینال اللہ دا قرآن بیان کرتا ہے آدھنے وقالو لن نؤمن لکا حتی تفجر لنا من الارض انبوعا او تکون لکا جنت من نخیل وعنب فتفجر الانہار خلالها تفجیرا او تسقط السماء کما زعمت علینا کسفا او تأتی باللہ والملائکة قبیلا او یکون لک بیت من زخرف او ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هل كنت إلا بشر الرسول آندے نے نبی پاک علیہ السلام نو اے محمد کہہ دیو بابا ساگ لاؤ نا کہہ دیو
اللہ اکبر اللہ محبت دی بات ہے نبی پاک دا نام ہے گج بج کے درود پڑھنا چاہیے شوق تے ذوق کے نال درود پڑھنا چاہیے اللہ ذل جلال دی قسم حدیث پاک اندر لکھیا ہے جڑا بندہ نبی پاک تے ایک بار درود پڑھدا ہے اللہ پاک انہوں 10 نیکیاں عطا فرما دے نے اللہ پاک انہوں 10 درجے بلند کر دے نے تے 10 گناہ معاف کر چھڑ دے شوق نال درود پڑھیا کر محبت دے نال ذوق نال اللہ جاندا ہے میرا تے عقیدہ اور ایمان یہ ہے کہ مینوں موت آ جائے نبی پاک دا شان بیان کردیا موت آ جائے میں رب دا قرآن پڑھ دیا اپنے رب دے کول چلا جاواں نبی پاک دا شان بیان کر دیا اپنے رب دے کول چلا جاواں اے او نبی ہے ہی انیاں شاناں والا او نبی ہے ہی انیاں مرتبیاں والا اے مکے والے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو تانے پہ دیندے نے مینے پہ مار دے نے تے آندے پتہ کی تینوں اللہ پاک نے نبی بنا دیتا ہے تیرے کول اپنا ذاتی مکان بھی کوئی نہیں تیرا بابا اس کنات اندر نہیں تیری ماں آمنہ نہیں تیرے معاملات نہیں تو کیویں ساڈا نبی بن سکنا ہے ساڈا تے نبی او ہوندا جدے کول باغات ہوندے انگوراں تے کھجوراں دے باغ ہوندے میرے بھائی نبی پاک نو تانے دے رہے نے پریشان کر رہے نے آندے نے اسی تینوں نبی تا منیے تیرے گھراں دے اندر باغات ہون انگوراں تے کھجوراں دے انہاں دے اندر نہراں ون سمنیاں چلدیاں ہون جنج نہیں ہو سکدا تیرا جڑا گھر ہے او سونے دا ہونا چاہیے یا چاندی دا ہونا چاہیے تو جناب ایک بہت بڑا آدمی ساڑھے معاشرے دا وہی عالمی ہے نا جدی گڈی ویکھی جدی کوٹھی ویکھی انہوں سلوٹ ہے پاویں تقوی دے نال ایمان دے نال بندہ بھرپور ہوئے لوگ اندا احترام نہیں کردے ادب نہیں کردے آنجی آندی جاندی نو سلام ہے اے جی چودھری صاحب نے اے جی سردار صاحب نے اے جی نمبردار صاحب نے وڈیرا اے دے کول مال بڑا تے مولوی بھی او دی قدر ہے جدی گڈی چنگی ہے کاٹن چنگی پائی واسکٹ چنگی پائی کڑی چنگی پائی مولوی صاحب نے جوتی چنگی پائی تے جو مرضی معاملہ ہر بندہ آگے پیچھے پھردا ہے اللہ اکبر اللہ اللہ پاک بھی سانو دین دی سمجھ نصیب فرمائے اے ایمان والے نال درویشاں نال محبت کریا کر محبت کا اظہار کریا کر انہاں نو حقیر نہ جانیا کر اللہ ذل جلال دی قسمیں اے ایڈی شان والے نے ایڈے مقام والے نے کہ عرشاں دے رب نے انہاں دے پیراں دے تھلے نوری فرشتیاں دے پر بچھا چکے تے بابا لکھوی رحمت اللہ علیہ کس ویلے یاد ہے اور میں سمجھنا بابے نو انہاں لوگاں دے ڈنگ بڑے لگے سن بابا لکھوی پتہ کیا دا او وچ پنجاب نہ قدر عالم دات وچ پنجاب نہ قدر عالم دام تے سیتیاں وانگوں جانن حق حقوق جو کمیاں والے تے انہاں ذمہ لاون اللہ اکبر یہ بات حقیقت ہے یہ بھی بات یاد رکھنے دے قابل ہے اے عالم دی عزت اتے عیب جو تھرے گا صدر ناصر دے وانگوں ظالم تڑفدا مرے گا ہمان کرون وانگوں مولا اوس نو پھڑے گا کیتی توہین جنام موسیٰ دے دین دی عالم دی عزت سمجھو عزت اسلام دی ساڑھیاں لوگانوں تے علماء اکرام دا قدر ہی کوئی نہیں نام انج نہیں میرے بھائی جی میں پہلیاں قوماں نے نبیاں دا احترام نے کیتا او معاشرے دے اندر ذلیل ہو گئیاں رسوا ہو گئیاں تے اللہ پاک نے انہاں نو عبرت دا نشان بنا کے تیرے میرے واسطے دس دیتا ہے انج نہ کریا کر انہاں ماڑیاں غریبڑیاں دا جڑے کرو تکے بیچارے دین دے پڑھے ساری زندگی مدرسیاں دیاں جناب صفاں تے قرآن پڑھ دے اپنے گٹے کسا دیندے نے اپنے جسم کسا دیندے نے پھر ساری زندگی تیریاں باتاں سن دیا انہاں دیاں زندگیاں انجی تکلیفاں اندر گزر جاندیاں نے تے اے بھی بات یاد رکھیا جے جڑا بندہ کسے عالم دی تنقیس کردا ہے کسے علم والے دے بارے گلاں کردا ہے او دی کان دے پیچھے او دے بارے بدخوئیاں کردا ہے اللہ پاک اس بندے دے دل دا سکون انجی ختم کر چھڑ دے جے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو تانے دیندے نے تے بولیاں مار دے نے
آندے نے تینو اسی نبی تا منیے تیرا کر سونے دا ہونا چاہیے میرے بھائی اس بات اندر شک کوئی نہیں اللہ پاک اپنے مصطفیٰ نو سارا جہان سونے دا بنا کے دے دے میرے رب نو کی مشکل ہے اللہ پاک نے فرمایا سونیا جے تو کمیں میں احد پہاڑ نو سونے دا بنا دیواں تیرے نال نال تریا پھرے جتھے چاہے اوتھے خرچ کر پر میں اپنے نبی دی سیرت تو قربان جاواں نبی پاک بھی اج دے مولویاں ورگوں لالچی نہیں سن نہیں تے مولویاں دا تے لالچ ہی ختم نہیں ہوندا میرے بھائی غور کرنے والی بات ہے آمینہ دلال ساری کائنات دے سردار نبی فرماندے نے اشبع یومن واجب یوما اللہ سونیا میں تے ایک دن کھا کے ایک ٹائم دی کھا کے دوسرے ٹائم گزارا کرن والا ہاں اللہ میں تے تیرے بہت شکریہ ادا کرن والا ہاں تے نبی پاک نے تائیں تے فرمایا انہو کان عبدا شکورا کیونکہ میں اپنے رب دا شکر گزار بندہ کیوں نہ بن جاواں اللہ پاک نے مینوں انیاں جو شان عطا کیتیاں نے اللہ پاک نے مینوں جو انیاں عزت عطا کیتیاں نے میرے بھائی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو تانے مار دے نے مینے مار دے نے تے اللہ پاک فرماندے نے سونیا انہاں نو کہہ دے اللہ پاک نے فرمایا قل سبحان ربی هل كنت الا بشر الرسول اللہ پاک فرماتے نے سونیا کہہ دے اللہ پاک ہے اور حقیقت دے اندر میرا رب پاک ہے اللہ پاک ہے اولاد تو پاک ہے اللہ پاک ہے اللہ پاک ہے اللہ پاک ہے والدین تو پاک ہے اللہ پاک ہے اللہ کسے دیے معاملات دے سارے معاملے تو اللہ پاک ہے میرے رب دا کوئی شریک نہیں میرے رب دا کوئی ہمسر تے ساتھی نہیں اے اللہ پاک دی شان ہے اللہ ہر لحاظ نال پاک ہے اے رب دی صفت ہے اے رب دی سنائی ہے اے رب دیاں عزتاں نے اے رب دے معاملات نے کہ اللہ دا دوجا کوئی نہیں جیڑا بندہ اللہ دے نال دوجا بنانے دی کوشش کرے گا اللہ پاک فرماندے نے سونیا مودے تے جہنم نو حرام کر چھڈیا جنت نو حرام کر چھڈیا ہے تے جہنم نو دے واسطے واجب کر چھڈیا ہے جیڑا رب دے نال کسے نو بھی شریک ٹھہراندا ہے میرے بھائی نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کنا دیو لوگوں میرا رب پاک ہے تے میں اپنے رب دا بندہ ہاں او دا بنایا گیا رسول ہاں جیڑا رب مینوں حکم کردا ہے او میں تواڈے تک پہنچا سکنا وا میرے معاملے انج دے نہیں میں انج کواں تے انج ہو جائیں میں انج کواں تے انج ہو جائیں پر اللہ پاک نے وقفے وقفے دے نال اے ساریاں باتاں حق تے سچ ثابت کر دتیاں ایک قافلہ مکے دے اندر گزردا ہے اے مکے والے بھی باتاں کردے نے اے نبی اسی تینوں ضرور تسلیم کران گے جے تو چن دو ٹوٹے کر کے زمین تے گرا دے میں ایک قافلہ کہندا ہے نبی پاک نے جب اپنی انگلی دا اشارہ کیتا چن دو ٹوٹے ہو گیا ایک پہاڑی تے دوسرا ٹوٹا دوسری پہاڑی تے اللہ پاک نے موجزہ بھی انہاں مکے والے واسطے ہی بنایا ہے نا تاکہ انہوں یقین آ جائے اللہ سارا کچھ کرن تے قادر ہے اللہ اپنے نبی واسطے جو چاہے کر سکتا ہے آمینہ دلال ساری کائنات دے سردار نبی فرماندے نے مسجد حرام تو لے کے میں مسجد اقصی تک گیا نا تے مسجد اقصی تو لے کے اللہ پاک نے مینوں جناب ساتویں آسمان تک رہائیاں عطا فرمائیاں ساتویں آسمان تک رسائیاں عطا فرمائیاں میں ستویں آسمان تے چلا گیا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو حضرت جبریل آ کے کی کہندے نے اے بھی سن لو دھیان دے نال مولانا بڑی پیاری ترجمانی کر گئے مولانا اقبال قصوری سب کو رحمت اللہ علیہ جوانی دے اندر یہ نوجوان خطیب دل نشین خطیب فوت ہویا اللہ پاک بھی دی قبر نو کروٹ کروٹ جنت دا باغ بنایا جنت دا باغیچہ بنایا موتی پروئے تے بڑیاں پیاریاں باتاں کہیاں فرماندے نے اللہ والوں جبریل نو حکم ہویا اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف تھا جا کے آنکھی میرے محبوب نو تو آ کے ساڈیاں الفتاں دا مل پا جا نالے ستا سمانا دی سیر کر جا نالے اپنی دسا جا ساڈی سنا جا چھتی جا جبریل نام دیر لاویں
وہ چھتی جا جبریل نام دیر لاویں میرے محبوب نو لے کے انج آجا اور جبرائیل تو جان نائیں کڑیاں ہوندیاں نے سخت انتظار دیاں دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں آج الفتاں اس دلدار دیاں آج جبریل نے ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے اکھاں نیند وچ نے جاگدا دل ہے پر تار دل دی دور پچا رہے نے پیراں ول کھلو کے جبریل سونا چل پران دی مار جگا رہے نے ادب نال جگا کے عرض کیتی تانوں باری تعالی بلا رہے نے اللہ دے پاک پیغمبر نو جبریل کہہ رہے نے سونیا وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں نوری تک دے نثارے رات رام برا طالب نے سب دیدار دیاں مل کے ساریاں نوریاں عشقو کیا شانہ ویکھ کے میری سرکار دیاں اج دی رات اندر منیاں جانیاں نے گلا سب اس دلدار دیاں نیت دیر تسی صدقے خوش کرنا یہ اللہ پاک دا پیغام دے رہے ہیں اللہ پاک دا صد سنیا دے رہے ہیں تے فرماندے کی نے نیت دیر تسی صدقے خوش کرنا میں تے دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر ہی صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں اج نانا دا ایتھے سوال کوئی نہیں دوجا میرے خزانیاں وچ تھوڑ کوئی نہیں ہر وقت میریاں رحمتاں دا ہر وقت میریاں رحمتاں دا جو منگنا ہی منگ لے موڑ کوئی نہیں حضرت جبریل نے نبی پاک نو حکم کیتا نبی پاک نو اللہ دا پیغام پہنچایا اللہ دے معاملات پہنچائے تے حضرت جبریل دے نال نبی پاک جا رہے نے تے جڑا براق کے نام اے تے تسی سنیا اے دی جتھے نظر جاندی ہے اوتھے دا قدم جاندا ہے آپ علیہ الصلوۃ والسلام مختلف جگہ تو ہوندے ہوئے نبی پاک علیہ الصلوۃ والسلام اقصی مسجد پہنچدے نے نبیاں دی امامت کروانے دے بعد آپ پہلے آسمان تے گئے دوسرے تیسرے چوتھے پانچویں چھٹے تے ساتویں آسمان تے گئے ساتویں آسمان تے نبی پاک علیہ الصلوۃ والسلام کی ویکھ دے نے حضرت بابا جی ابراہیم نبی اللہ دا گھر بیت المعمور ہے اللہ دا گھر جویں کعبۃ اللہ زمین اوپر ہے اے دی نسبت دے نال بالکل سیدھے ستویں آسمان تے اللہ دا گھر جدا نام بیت المعمور ہے جویں اللہ دے گھر بیت اللہ دا طواف ہوندا ہے نا اوتھے لوگاں دے دلاں نو سکون ملدا ہے سرور ملدا ہے اللہ ذل جلال دی قسمیں اے مومن بندہ جڑا کعبہ اللہ دے اندر جاندا ہے اللہ ذل جلال دی قسمیں میں تے سمجھنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ این جناب اے جڑی ملتزم والی جگہ ہے نا وہ تھوڑی جی اونچی کر کے او دی دیوار نو اگر بندہ کوشش کرے نا ہاتھ باندھی ہاتھ پے جاندا ہے بندے دا سینہ بیت اللہ دے سینے نال لگ جاندا اور مومن بندے دے دل اندر اللہ ذل جلال دی قسم ٹھنڈ پے جاتی اے اللہ دا گھر ہے ہی بڑی شان والا مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ اللہ پاک تانوں بھی لے جاتے اللہ پاک مینوں بھی لے جاتے یہ ساڈے شیر راوی دے شہزادے قاری انعام اللہ عثمانی صاحب نے بڑی محبت دے نال یہ جملے پڑھے اللہ پاک انہاں دی زندگی دراز فرمایا اور کیسی محبت ہے تانوں پتہ چل جائے گا مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مکہ سونا رکن یمانی مکہ سونا رکن یمانی
رج رج کے پیے زمزم دا پانی مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مکہ سونا جدے وچ حتیم جتھے آیا در یتیم مکہ سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مکہ سونا وچ پتھر کالا حجر اسود کرم والا مکہ سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ آمینہ دلال اللہ پاک بھی تہاڈا بھی سینہ ٹھنڈا فرمایا اور میرا بھی سینہ ٹھنڈا فرمایا میں 2024 دے رمضان اندر گیا سا اللہ کو دعا ہے اللہ پاک بھی پھر موقع نصیب فرمائے اللہ پاک تانوں بھی موقع نصیب فرمائے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام فرماندے نے جویں اللہ دا گھر کعبۃ اللہ ہے ایویں ستویں آسمان تے اللہ دا گھر بیت المعمور ہے کعبۃ اللہ دا طواف کائنات دے لوگ کر دینے بیت المعمور دا طواف او دے اندر نمازاں اللہ دے فرشتے پڑھ دینے تے توانوں تے اللہ پاک بار بار موقع عطا کردا ہے میرے بھائی جڑے فرشتے اوتھے نمازاں پڑھ دینے نا جڑے فرشتے اللہ دے گھر بیت المعمور دا طواف کر دینے 70,000 فرشتہ ایک وقت دے اندر اللہ دے گھر دی عبادت کردا ہے یا اللہ دے گھر دا طواف کردا ہے یا اللہ دے گھر دے اندر نمازاں پڑھدا ہے جڑے 70,000 فرشتے نے ایک وارا اتھے عبادت پا لئی قیامت تک دوبارہ دی واری نہیں آنی اے نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے بیت المعمور دے نال بابا جی ابراہیم نبی اج ٹیک لگا کے بیٹھے ہوئے سن تے بابا جی ابراہیم نبی مینوں کھڑے ہو کے ملدے نے تے نال ہی مینوں مرحبا کہندے نے مینوں جناب خوش آمدید کہندے نے نال کہندے نے میرے سونیا پترا میرے نیک پترا میرے نیک نبیاں اپنی امت نو جا کے ابراہیم نبی دا سلام کہہ دیویں اور رب دا خلیل تانوں سلامیاں دے رہا ہے تانوں سلامیاں کیوں مل رہی ہیں کیونکہ تسی سونے محمد کریم دی امت دے لوگ جے میرے بھائی اس دے باوجود جے تو درباراں تے جا کے اپنی جبیناں جھکاویں تے تیری مرضی بابا ابراہیم نبی تینوں سلامیاں دے رہا ہے کیوں دے رہا ہے کہ کیونکہ اللہ پاک نے تانوں توحید دا پابند بنایا ہے بابا ابراہیم نبی تانوں سلامیاں پیش کر رہا ہے کیوں سلامیاں پیش کر رہا ہے اللہ پاک دی وحدانیت نوں منن والی ہے امت اگر کوئی بندہ کسے پیر دے پیر چمدا ہے کسے دی گڈی دے ٹہر چمدا ہے تے او دی اپنی مقدر تے نصیب دی بات ہے نبی پاک علیہ السلام فرماندے نے رب دے ابراہیم نبی فرماندے نے میرے سونیا بیٹیاں میرے سونیا نبیاں تے نیک نبیاں جنت دی زمین بڑی زرخیز ہے اے ہے بھی بڑی وسیع ہے بھی بہت زیادہ ہے جویں اللہ پاک نے قرآن اندر فرمایا ہے وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین دوڑو اس جنت دی طرف اللہ پاک فرماندے نے جدی چڑائی 7 آسماناں تے زمیناں نالوں زیادہ ہے تے اودی لمبائی دا پھر بھی اللہ نوں ہی پتہ ہے بابا جی ابراہیم نبی فرماندے نے میرے سونیاں بیٹیاں تے سونیاں نبیاں اپنی امت نوں جا کے کہہ دیویں جنت دی زمین ہے بڑی زرخیز ہے سبز و شاداب ہے اے دے اوپر درخت بڑے ہوندے نے اے دے اوپر فصلاں بڑیاں ہوندیاں نے اے دے اوپر مکان بڑے سونے بندے نے اللہ دے نبی جی اوتے ساڈے مکان کیویں بنن گے اوتے ساڈے باغات کیویں لگن گے شجرکاری کیویں ہوئے گی نبی پاک فرماندے نے جڑا بندہ کہندا ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اللہ پاک اس بندے دے درخت بھی لا دیندے نے جنت دے اندر اودی کوٹھی بھی تعمیر فرما دیندے نے اے جنت دے درخت جے سارے کہو گا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر رمضان آ رہا ہے نا کہ رمضان دی تیاری بھی ہو جائے
رمضان دے اندر بھی کثرت دے نال ترتے پھرتے چلتے اٹھتے بیٹھتے رب دا ذکر کرنا ہے، ہر ٹائم اپنی زبان نو تر رکھنا ہے۔ اس دی وجہ یہ ہے کہ جڑا بندہ اج کل ایک نیکی کرتا ہے ایک دے بدلے اللہ انہوں 10 نیکیاں دا ثواب عطا کرتے ہیں، یہی نیکی اگر بندہ رمضان دے اندر کرے اللہ پاک ایک نیکی دے بدلے 70 عطا فرما دے۔ اس واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرموزات دے اوپر عمل بھی کرنا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے پھر مینوں سدرۃ المنتہا تے لے جایا جاندا ہے۔ اے کیڑی سدرۃ المنتہا ہے جدے بارے اللہ دے قرآن نے وضاحتاں کر دتیاں نے، سن لو نا قرآن تے آن نال اللہ پاک فرماندے نے وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَىٰ، آپ فرماندے نے میں جبریل نو دوسری بار ویکھیا نا، جبریل دے 600 پر سن تے ایک جبریل دا پر کنا ہے، سن لو دھیان دے نال، جبریل دا ایک پر مشرق تو لے کے مغرب تک، اتنا بڑا جبریل دا ایک پر ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے 600 پر حضرت جبریل دا، میں جبریل نو دوسری بار سدرۃ المنتہا تے ویکھیا، عند سدرۃ المنتہا عندہا جنت الماوا اذ یغشی السدرۃ ما یغشی ما زاغ البصر، اللہ پاک فرماندے نے ما زاغ البصر وما طغى لقد رأى من آیات ربه الکبریٰ۔ اللہ پاک فرماندے نے سدرۃ المنتہا اینو میں جنت دے بالکل قریب بنا چھڈیا تے دے اندر میں بڑیاں بڑیاں نشانیاں رکھیاں نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جو کچھ میں سدرۃ المنتہا دے اندر دیکھیا او تے جناب بیان کرنے واسطے ہی نہیں، آپ فرماندے نے میں اللہ دیاں بڑیاں نشانیاں دیکھیاں، میں اللہ دے بڑے قانون دیکھے۔ سدرۃ المنتہا ایک بیری دا نام ہے جدے جناب جدے جڑے پتے نے او ہاتھیاں دیا کناں دے برابر نے تے جدے بیر ہجر مقام دیا کڑیاں دے برابر نے۔ جنت دے قریب جیڑی سدرۃ المنتہا بیری ہے او دے پتے ہاتھیاں دے برابر، نبی پاک فرماندے نے او دے بیر ہجر مقام دے کڑیاں تے جناب مٹکیاں دے برابر۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے مقام ہجر دے کڑے جنہاں دے اندر 100 کلو پانی داخل کیتا جا سکتا ہے، یعنی 2.5 من دا بیر۔ اللہ اکبر اللہ، تے اللہ پاک نے وہ جڑے بیر نے نا وہ تانوں مینوں تے نہیں نہ دے بھی 2.5 من دا بیر ہوئے تے بندہ ہوئے کوئی 3.5-4 فٹ دا پلا وہ اتنے ہی آ جائے، وہ کھادا ہی نہیں نہ جانا اتنا بڑا بیر۔ اللہ اکبر اللہ۔ پر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے اللہ پاک نے جڑا جنتی نواب ہے نا جنہوں اپنا جنت الاٹ کرنا ہے انہوں جنت ہی نہیں دینا، نال اور بھی مقام دینے نے اور بھی شانہ دنیا نے۔ سونے محبوبہ کیڑیاں شانہ نے؟ آپ فرماندے نے سب تو پہلے اللہ پاک نے جنتی نواب نو بابا جی آدم نبی جی دا قد عطا کر دینا۔ تے پتہ بابا جی آدم نبی دا قد کتنا ہے؟ 60 ہاتھ، 60 ہاتھ، یعنی ایڑا ہاتھ ہوندا ہے نا اے 1.5 فٹ دا ہوندا ہے تے انج سمجھو بھی 90 فٹ قد ہے بابا جی آدم نبی دا، 90 فٹ قد تے 33 سال دی جوانی حضرت عیسیٰ پیغمبر دی، اور اللہ پاک نے عربی زبان دینی ہے۔ میں قربان جاواں اخلاق جگہ دے پیر دا عطا کرنا ہے۔ اے کون جا رہا ہے؟ اے جنت دا نواب جا رہا ہے، اے جنت دا شہزادہ جا رہا ہے، اے پھر 2.5 من والا بیر بھی کھائے گا اور جنت دے مزید بھی لطف اندوز ہوئے گا۔ اللہ پاک تہاڈی تے میری قسمت دے اندر فرما دے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جبریل میرے کولوں ہٹ جاندے نے۔ آمنہ دلال نے فرمایا سدرۃ المنتہا دے اوپر میں کلمہ دے چلنے دی آواز بھی اپنے کناں دے نال سن لئی تے اللہ پاک تے میرے درمیان دے اندر 70,000 نور دے پردے سن تے اللہ پاک دا نور ایسا ہے، اللہ پاک دا جلال ایسا ہے، اللہ پاک دا روب ایسا ہے، اللہ پاک دا معاملہ ایسا ہے۔ نبی پاک نے فرمایا جڑے 70,000 اللہ دے بندیاں دے درمیان پردے نے، اگر اللہ پاک ایک پردہ ہٹا دیں اللہ دا نور اتنا ہے کہ ساری کائنات جل کے راک ہو جائے۔
اینا اللہ پاک دا جلال ہے، اینا اللہ پاک دا نور ہے، تے کیویں کوئی بندہ نبی پاک نو انج ویکھ سکدا ہے؟ پر آمنہ دے لال ساری کائنات دے سردار نبی نے فرمایا قیامت والے دن جدوں بندے اپنی جنت دے اندر چلے جان گے، اوتھے اللہ پاک اپنے جنتی نواباں نو اپنا دیدار ضرور فرما دین گے۔ تے صحابہ دے نے سونے محبوبا اللہ پاک دا اتنا نور ہے، اللہ پاک دا اتنا جلال ہے، اللہ پاک دا اتنا روب ہے، پر لوگ اللہ پاک نو کس طرح دیکھ لین گے؟ آپ فرماندے نے میرے او صحابیوں اللہ پاک نو لوگ ایویں ویکھن گے جویں زمین تے بندہ آسمان دے چن نو ویکھدا ہے۔ اللہ پاک دی دیدار، اللہ پاک دا معاملہ آخری اللہ پاک دی جڑی نعمت ہے اور رب دا ہی دیدار ہے، اللہ پاک دا دیدار ہے۔ اللہ پاک تہاڈی تے میری قسمت دے اندر فرمایا نام آپ فرماتے نے لوگوں میں جنت دی سیر کیتی، میں جہنم دے اندر بھی گیا، مینوں اوتھے بھی کوئی چیزاں دکھائیاں گئیاں، دونوں جہاناں دے سردار نبی فرماندے نے جنت دے اندر میں کی ویکھنا؟ میرے اگے اگے ایک بندہ چلدا جا رہا ہے، میں پوچھا جبریل اے بندہ کون ہے جڑا میرے تو بھی اگے اگے چلدا جا رہا ہے؟ جبریل آندے نے سونے محبوبا اے تہاڈا غلام ہے جدا نام بلال ہے، اے چلدا زمین تے ایدیاں پیراں دی آہٹ جنت دے اندر سنائی دیتی جا رہی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں جنت دے اندر 4 قسم دیاں نہراں دیکھیاں، آمنہ دے لال ساری کائنات دے سردار نبی فرماندے نے 2 دنیا دے اندر نے تے 2 اللہ دیاں نہراں جناب سدرۃ المنتہا دے کول بہ رہیاں نے، ایک جناب حوض کوثر دی نہر ہے، ایک دودھ دی نہر ہے۔ اللہ پاک نے نہ نہراں دے جناب جڑے کنارے نے جڑے دوالے نے دے اوپر جنت دے جناب موتیاں دے ایک خیمے جے تیار کر چھڑے نے اپنے مومن تے مسلمان وہ جنتی بندیاں واسطے۔ اللہ پاک نے جناب اوتھے طرح طرح دیاں جناب قسم قسم دیاں اللہ پاک نے چیزاں بنا دتیاں نے، بندہ ویکھدا تے حیران ہی رہ جاندا ہے۔ آمنہ دے لال ساری کائنات دے سردار نبی فرماندے نے میں ایک مقام تو گزر رہا ہوں، مینوں ایک گھر دے اندروں بڑی عجیب خوشبو آندی ہے، بڑی پیاری خوشبو آندی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں کیا جبریل اے خوشبو کا دیے، اے خوشبو کس چیز دیے؟ تے جبریل آندے نے سونیا اے فرعون دی جڑی نوکرانی مائی ماشتا او دا گھر تے او دے گھر دے اندروں خوشبو آ رہی ہے۔ فرعون دی نوکرانی، فرعون دی اور جگیرداروں مالداروں دے لمبرداروں اور بے نمازیوں دے رب دے نافرمانوں بات یاد رکھنے دے قابل ہے۔ نکرانی فرعون دی ہوئے اور وہ دی جنت دے اندر کوٹھی تیار کیتی جائے، اللہ ذل جلال دی قسم دی وجہ یہ ہے کہ وہ رب دے نال خالص، رب دا او دے نال خالص۔ اللہ دا تو میرا بن کے ویکھتا صحیح، ایویں در در کے بھیک نہ منگدا پھر، ایویں اپنی زمین نو در در تے نہ جھکاندا پھر۔ اے کون بی بی ماشتا ہے؟ سن لو میری اماں بہنو تسی بھی دھیان دے نال، مائی صاحبہ فرعون دی نوکرانی ہے پر اللہ دیاں شاناں نے مائی صاحبہ دی بیٹی نو کنگھی کر رہیاں نے تے مائی صاحبہ تے ہاتھ دے اندروں کنگھی زمین تے گر جاندی ہے، مائی صاحبہ دی کنگھی چکن لگ دیاں نے، پڑھ دیاں نے بسم اللہ یا حسبی اللہ۔ اے بی بی آکھ دی نہیں مائی ماشتا اے کدا نام لے آئی، کدا نام لے آئی؟ تیرا رب تے میرا باپ نہیں؟ آپ فرماندیاں نے نہیں نہیں میرا رب تے اللہ ہے جنہیں تیرے باپے نو ہی پیدا کیتا ہے، جنہیں تینوں ہی پیدا کیتا ہے تے مینوں ہی پیدا کیتا ہے۔ آندی ہے بی بی انہاں باتاں تو باز آ جا نہیں تے میں اپنے بابے نو دس دیاں گی۔ تے اے مائی صاحبہ فرماندیاں نے جا ضرور دس دے۔ نمرود نو ہی جناب فرعون نو اطلاعاں مل جاندیاں نے، فرعون اس بی بی نو اپنے دربار دے اندر بلا لیندا ہے، آندا بی بی تیرا رب کون ہے؟ اے مائی ہے نوکرانی ہے پر ایمان دی بڑی اللہ ہے۔ آندی ہے وے فرعون میرا رب اللہ ہے۔ آندا ہے او کون ہے؟ مائی صاحبہ فرما دیا نے جنہیں تینوں ہی پیدا کیتا ہے، جنہیں مینوں ہی پیدا کیتا ہے، او میرا رب اللہ ہے جڑا ساریاں کائناتاں دا پالنے والا ہے، ساریاں جہاناں دا پالنے والا ہے، جڑا ساریاں نو روزیاں تے رزق پہنچانے والا ہے۔ اس اللہ دی میں بندیاں انہیں مینوں پیدا کیتا ہے۔ آندا بی بی اے اپنے عمل تو باز آ جا، مینوں اپنا رب تسلیم کر لین نہیں تے میں تینوں سزاواں بڑیاں دیاں گا۔ مائی صاحبہ فرما دیا نے بد نصیبہ
کنا کو کر سکنا ہے مار ہی سکنا ہے نام سانو جانو مار سکنا ہے تے مار دے انہیں کڑایا بان لیا صحیح بخاری اندر لکھیا ہے مائی صاحبہ دے بڑے بیٹے نو کڑا اندر چھوڑ دیندہ ہے آندہ ہے بی بی ویخلا تیرا پتر پوچھ کے تے جناب کوڑا بن گیا ہی اپنا نے اللہ دا دین چھاڑ دیتے میرے دین تے آ جام آپ خاموش ہو جا دیا نے اے مائی صاحبہ دا دوسرا بچہ کڑا دے اندر چھوڑ دیندہ ہے تیسرا بچہ کڑا دے اندر چھوڑ دیندہ ہے ایک بچہ مائی صاحبہ دی چھاتی دے نال لگ گیا ہے انہوں پھڑ کے کڑا اندر سٹا نہیں لگ دے نے تے مائی صاحبہ دے کلے جڑے میں روگ پہ جاندہ ہے ہمیں لگ دا ہے جویں بی بی ماشتہ پیچھا نو موڑنا چاندی ہے اے دے دین تے آنا چاندی ہے تے اے بچہ انہوں اللہ پاک توفیق دیندے نے اے بچہ حالے زبان نہ لاکھ دا ہے نہیں میری ماں مائی ماشتہ اللہ دے دین والے معاملے دے اندر ڈولی نام اج دا عذاب قبول کر لے اللہ پاک تینو آخرت دے عذاب تو محفوظ کر لین گے اے بچے دی بات سن کے ماں دا ایمان پختہ ہو جاندہ ہے اے بد نصیب اس بچے نو بھی آگے جناب کڑا اندر چھوڑ دیندہ ہے تے مائی صاحبہ نو بھی کڑا اندر چھوڑ دیندہ ہے تے مائی صاحبہ اپنے رب دی رضا تے راضی ہو کے اس دنیا دی تکلیف نو دے برداشت کر لیندیاں نے جبریل آندے نے سونیا اج اللہ پاک نے مائی صاحبہ نو جنت دے اندر ایک بہت بڑا محل دیتا ہے تے جڑی خوشبو آ رہی ہے مائی ماشدہ دے محل دے اندر آ رہی ہے اوے میرے او ویرو گل غور کرنے دے قابل ہے نبی پاک علیہ السلام فرماندے نے میں جہنم دے اندر بھی گیا نا اوتھے جا کے میں بڑے طرح دے لوگاں نو دیکھیا میں ایسے بھی لوگ دیکھے جناب جنہاں دے ناخن پتل دے سن تانبے دے سن وہ اپنا چہرہ نوچ رہے سن اپنے جسم دے اندر زخم کر رہے سن میں کیا جبریل کون لوگ نے جبریل آندے نے سونیا محبوباں اے لوگاں دیاں چگل خوریاں کرنے والے نے اے غیبتاں کرنے والے نے اے کہندے نے فلانا انج دائے اے کہندے نے فلانا انج دائے اے کہندے نے فلاں انج دائے وہ ایویں کردا ہے وہ ایویں کردا ہے وہ نمازاں نہیں گا پڑھدا میں بڑا حاجی صاحب ہاں وہ زکات نہیں گا دیندا میں بڑا سخی ہاں وہ معاملے انج کردا تے میں بڑا انجام میرے او ویرو نبی پاک فرماندے نے جہنم دے اندر اے بد نصیب انج اپنے چہرے تے ناخن پیا ماردا ہے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ فرماندے نے میں اگلے مقام تے پہنچنا اوتھے ایک بندہ ہے جڑا بندہ میرے بھائی اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے بندہ ایک خون دی بہت بڑی نہر ہے او دے اندر گوتے کھا رہا ہے اے تردا گوتے کھاندا اے کنارے تے آئی رہندا ہے اے جناب پھر جناب اس نہر دے اندر چھوڑ دیتا جاندا ہے آپ فرماندے نے بندہ کون ہے تے جبریل آندے نے سونیا محبوبا اے تہاڈی امت دا سود خور بندہ ہے جڑا ماڑیاں نو قرض تے دے دیندا سی ماڑیاں نو تھوڑے جے پیسے دے کے انہاں دا پلاٹ گروی کر لیا انہاں دا مکان گروی کر لیا انہاں دی دکان گروی کر لی اے جناب بہاج کھان والا سود کھان والا سودی کاروبار کرنے والا میرے سونیا محبوبا اے جہنم دی جناب اس خون والی نہر دے اندر ہی ڈبکیاں لگاندا رہے گا قیامت تک اور بھی بڑیاں چیزاں نبی پاک نے دیکھیاں بالآخر میں اپنی بات والا مانا آمنہ دلال ساری کنا دے سردار نبی فرماندے نے سن لو بات دھیان نال آپ فرماندے نے پھر اللہ پاک دے نال میریاں ملاقاتاں ہویاں اللہ پاک فرماندے نے سونیا محبوبا میرے واسطے کی لے کے آیا ہے میرے واسطے تحفے کی لے کے آیا ہے نبی پاک فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات الصلاۃ اللہ پاک نو فرماندے نے اللہ میں ہر قسم دی عبادتاں تیرے واسطے ہر قسم دے صدقے زکات تیرے واسطے سارے جہان دیاں ساریاں چیزاں اللہ خالص تیرے واسطے اللہ پاک بدلے دے اندر فرماندے نے السلام علیکم ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ میرے سونیا محبوبا میں رب دیاں تیرے تے سلامتیاں ہون میں رب دیاں رحمتاں ہون میں رب دے فضل ہون تے نبی پاک نو کنا فکر ہے آپ فرماندے نے اللہ اے تے میرے واسطے میری امت واسطے کیا اللہ پاک فرماندے نے السلام علینا او 43 دے رہن والے عباسیہ غور کر لین نبی پاک نو اوتھے بھی تیری میری فکر ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہ میری امت واسطے کی اللہ پاک فرماندے نے السلام علینا وعلی عباد اللہ الصالحین
میرے سونے محبوبہ تیری امت دے انہاں لوگاں واسطے بھی سلامتی ہوئے، میریاں رحمتاں ہون جڑے نیک نے تے نیکاں دا ساتھ لینا چاہندے نے، نمازاں پڑھدے نے تے روزے رکھنا چاہندے نے، میں اللہ دے نال شرک نہیں کردے۔ اللہ پاک فرماندے نے سونیا تینوں 3 تحفے اور عطا کر دینا۔ اللہ او کیڑے تحفے نے؟ اللہ پاک فرماندے نے میرے سونیا محبوبہ سارے دا سارا قرآن جبریل تیرے سینے تے نازل کر کے آیا ہے، پر قرآن دیاں 2 ایسیاں آیتاں نے جڑیاں میں تینوں تحفے اندر دینا چاہ رہا۔ اللہ سونے او کیڑیاں 2 آیتاں نے؟ نبی پاک نو اللہ پاک فرما رہے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر۔ ربنا اللہ پاک فرماندے نے میرے سونے محبوبہ قرآن دیاں 2 آیتاں میں تینوں تحفے واسطے دے رہا ہوں، تیری امت دا جیڑا بندہ ہے نا آیتاں دی شام نو سون لگیا تلاوت کر لے گا تیرا اللہ دے واسطے کافی ہو جائے گا۔ اللہ پاک فرماندے نے دوسرا تحفہ تیری امت دا جیڑا بندہ میرے نال ذرا برابر بھی شرک نہیں کرے گا او دے گناہ زمین آسمان دے خلا دے برابر بھی ہوں، اللہ پاک فرماندے نے گناہ معاف کر کے جنت الاٹ کر دیاں گا۔ آمینہ دلال شاری کنا دے سردار نبی نو اللہ پاک نے تیسرا تے اہم تحفہ عطا کیتا ہے جیڑا مومن دا معراج ہے، جویں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے معراج کیتی ہے، اللہ دے نال ملاقاتاں کیتیاں نے۔ نبی پاک فرماندے نے مومن دا معراج اے جناب الصلاۃ المعراج مومن، نبی پاک فرماندے نے جڑی نماز ہے مومن دا معراج۔ جڑا بندہ نمازاں پڑھتا ہے اے کہندا ہے الحمدللہ رب العالمین، اللہ پاک فرماندے نے حمدنی عبدی، اللہ اس بندے دا جواب دیندے نے باتاں زیادہ نہ ہو جان۔ نبی پاک فرماندے نے مومن دا معراج ہے، اللہ پاک نے 50 نمازاں عطا کیتیاں، نبی پاک نے 3 تحفے دے خوشی خوشی راضی راضی زمین والا آ رہے نے۔ حضرت موسیٰ پیغمبر تے نال ملاقاتاں ہو گئیاں، حضرت موسیٰ نبی فرماندے نے سونیا محبوبہ اللہ کو کی ملیا جے ساری بات ہے انہاں دا پہلے تجربہ سی، اللہ دے کولوں کچھ نہ کچھ تے ملدا ہے۔ اگر بندہ کسے دے کول بھی مہمان جائے بندہ او دے واسطے کوئی شے لے کے جائے، اگر بندہ عزت والا ہوئے تے اونوں بھی خالی نہیں موڑدا۔ نبی پاک نے بھی فرمایا ہے تہاڈیاں گھراں دے اندر اگر کوئی بندہ برتن دے اندر تحفے دے طور تے کوئی چیز بھیجدا ہے او دے برتن نو خالی نہ لٹاؤ، بلکہ او دے برتن دے اندر جو تہاڈیاں گھراں دے اندر موجود ہے ضرور کچھ نہ کوئی چیزاں انہوں دے دیو تاکہ تہاڈی محبت بڑھ جائے۔ حضرت موسیٰ پیغمبر فرماندے نے سونیا کی ملیا جے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا مینوں اللہ دے کولوں اپنی امت دی مغفرت ملی ہے، مینوں جناب قرآن دیاں سورۃ بقرہ دیاں آخری 2 آیتاں ملیاں نے تے 50 نمازاں ملیاں نے۔ تے حضرت موسیٰ پیغمبر فرماندے نے سونیا میرا تجربہ بڑا جے، میرا تجربہ بڑا جے، میری امت تے 2 نمازاں فرض سن او نہیں سن پڑھدے، تہاڈی امت 50 کیویں پڑھے گی؟ پھر میں کی کراں؟ آپ نے فرمایا سنا واپس جاؤ، اللہ دے کول جاؤ، ریکویسٹ کرو اور دیکھو کتنی شان والا نبی تیرے میرے واسطے اللہ دے کول واپس گیا۔ اللہ معاذ نے اللہ میری نمازاں کم کر دے، اللہ پاک فرما دے نے سونیا کنیاں کر دیاں، اللہ نے 5 ختم کر دیتیاں، 45 رہ گئیاں، پھر آ گئے، پھر اللہ پاک نے 10 ختم کیتیاں، 35 رہ گئیاں، پھر نبی پاک نے موسیٰ پیغمبر آکھدے نے ایک بار اور جاؤ، پھر جاندے نے 25 رہ گئیاں، 15 رہ گئیاں، حتیٰ کہ 5 رہ گئیاں، نبی موسیٰ آندے نے سونیا کہ پھر اور مار لو۔ تے ساڈے کئی بابے بھی آکھدے نے نبی پاک دے پھر مار لیندے تے کام ہی سیدھا ہو جانا سی۔ اے حکم پین والے بابے تے ڈیریاں تے بہن والے بابے جنہاں بیچاریاں دے کول مسجد تے آن جوگا ویلی نہیں، او تے یہی چاہندے نے نا کتے 2 ہون شام تے جناب فجر دی پڑھ لئیے تے باقی 3 تو رخصت مل جائے۔ نہیں نہیں میرے بھائی، نبی پاک علیہ الصلوۃ والسلام 5 نمازاں لے کے آئے۔ حضرت موسیٰ نبی آندے نے سونیا دوبارہ جاؤ، نبی پاک فرماندے نے موسیٰ جی ہن مینوں جان لگیا شرم آندی ہے تے اتوں آواز آ گئی میرے سونیا محبوبہ واپس آویں وی نہ، تیری امت پڑے گی 5 ثواب میں 5 عطا کر دیاں گا۔
نبی پاک علیہ السلام خوشی خوشی چاویں چاویں آ گئے نام آمنہ دے لال جب اپنے گھر دے اندر اٹھ دینے تے نبی پاک نے ویکھیا آپ دی جناب چاچے دی بیٹی حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہا حضرت علی المرتضیٰ دی بہنام حضرت علی مولا شیر پاک دی حضرت علی المرتضیٰ شیر خدا حیدر کرار دی پہنے نبی پاک دے چاچے دی بیٹی ہے آپ فرما دینے نی ام ہانی تینو ایک گل نہ دساں آپ فرما دیا نے سونیا محبوبہ ضرور تسی ارشاد فرماؤ نبی پاک فرما دینے نی ام ہانی میں عشاء دے ویلے مسجد حرام دے اندر شام اللہ پاک نے فجر تو پہلا میں مسجد اقصی تو لے کے مسجد حرام تو لے کے مسجد اقصی تک سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر اللہ پاک نے کچھ وقت دے اندر رات دے کچھ حصے دے اندر مسجد حرام تو اقصی تے پھر اللہ پاک نے مینوں سہرا کرائیاں نے کہ مائی صاحبہ فرما دیاں نے سونیا محبوبہ اگے کسے ہور نو یہ گل نہ دسیا جے اللہ دے پاک پیغمبر جی لوگ تہاڈا مذاق اڑان گے آپ فرما دے نے ام ہانی میں کیوں نہ دساں جے اللہ پاک نے میں محمد کریم تے فضل کیتا ہے میں کیوں نہ دساں میں ضرور دساں گا انج بار ابو جہل دے نال ملاقات ہو گئی ابو جہل دا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کوئی نمی بات سناؤ نام آپ فرماتے ہیں ابو جالیا رات دے کچھ حصے دے اندر اللہ پاک نے میں نو انجین سیر کرایا ہے اے مزاق کردا ہے احتجاج کردا ہے ٹھٹھا کردا ہے آندا اے محمد سارے گج کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم جے میں چند بندے جمع کرام انہاں دے اندر بھی یہی بات کرو گے آپ فرماتے ہیں ابو جالیا سارا مکہ جمع کر لے میں محمد یہی بات کریں گا اے جناب ابو بکر صدیق دے کر چلا گیا جان کنڈی کھڑکا دیتی آدھا ابو بکر گل سنی ایک بندہ جو رات دے ویلے مسجد حرام دے اندر ہوئے وہ رات دے کچھ حصے دے اندر ایک 40 دنہ دی مسافت ہے ایک راستے دا سفر 40 دنہ دا دو راستے دا سفر 80 دنہ دا وہ کی میں رات دے کچھ حصے دے اندر طے کر کے آ سکتا ہے آپ فرماندے نے پچارتا نہ پا اوے ابو جالیا صحیح گل کر گل کیے آدھا اے ابو بکر تیرا یار محمد تیرا پہلی تے ساتھی نبی دا نبوت دا دعویٰ کرنے والا محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آخدہ ہے میں رات دے کچھ حصے دے اندر انج کر کے معاملے کر آیا ہوں کیا تیری بات سمجھ اندر آن دی ہے کہ نہیں حضرت ابو بکر صدیق فرماندے نے جے میرا نبی آخدہ تے میں منن لی تیار اللہ پاک نے قرآن دی آیت نازل فرما دیتی اللہ پاک فرماتے ہیں والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون نالی اللہ پاک نے صدیق دا لقب عطا فرما دیتا تے ساڑھے مولانا بڑی پیاری ترجمانی کر دے سنم تڑپ گئے تے بڑی پیاری بات کر دینے اوہ میرا پیر پتھرانوں کلمہ پڑھا گیا سیر آسمانہ کر کے راتوں رات آ گیا قرآن جئی نعمت بخشی رب ذوالجلال میرا پیر محمد جیڑا آمینہ دلال تیرا بھی کوئی ایسا ہے تے میں نومی وخالے ہوئے نگاہ نہیں سی چکیاں آئیاں جا جوانیاں صدقے میں جاواں سونا پیر سیدہ لسانیاں شرم تے حیا والی چل گیا چالے ہوئے میرا پیر محمد جیڑا آمینہ دلال کیڑا پیر فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا دنیا نو ول دس گیا رین سین دا تر گئیاں قسمتاں جو رل بیٹھے نالے ہوئے سن لو لوکوئے وہابیاں دا پیر جے بشیر تے نذیر نالے بدرے منیر جے پاویں سانو چنگا سمجھو پاویں کڈ لئی گالے ہوئے پر ساڈا پیر محمد جیڑا آمینہ دلال
سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر. اللہ پاک نبی پاک اور نبی پاک دے اہل بیت اور نبی پاک دے اصحاب دے اوپر کروڑا رحمتاں دا نزول فرمائے.